سونے سونے وین کرندہ یا ابطال الصفا، او میرے سچے ساتھیو، یا فرسان الحجا، او میرے شاہ سوارو، مالی ینادیکم فلا تجیبون، کے ہو گئے نے میں بلینا تسی بول دے ہی نہ ہو، انتم نیامن فلا تنتاہبون، اے جیاں مٹھیاں نیندرہ سینگے او جو جاگے ہی نہ آندھی، قومو ایھا الکرام، آخری بین تو بڑا ہی دکھاں دا بھرے فرمائیں دین قومو ایھا الکرام، او شریفو اٹھو، ودفعوا عن حرم رسول اللہ الطغاة اللئام، او بناتے پیغمبر دیا خیمے تو انہا کمینے سر کشنو دور ہٹائے۔ کھڑے نوانج کے خیمے دے دروازے تے، خیمے دی کنات دے دروازے تے انج کھڑے ہیں نا جے میں کوئی سردار اپنے اجڑے ہوئے شہر تے کھڑا ہو، ایک گھر نو ویدھا، فنظر الی خیم الاخوہ، براوان دے خیمے دی طرف ویدھیں خالین، اصحاب دے خیمے دی طرف نظر کریں دیں خالین، فنظر یمینا و شمالا، سجے کھبے ویدھیں آخری سلام کہنے وانج کرا، مردہ چکون رہ گیا، اس خیمے دی طرف ٹور پہن جسے سید سجاد بستر بیماری تے ستے پہ آئے، بیمار دی نظر پاک بابے دو تے پہیے، تڑپ کا دین پھپی اممہ سن دینی الہ صدرک، ذرا میں سہارا دے کے بہائے ہو نا، شہزادی پوچھ دین کیوں میرا بیمار، کیوں میرا بیمار، فرمائیں دن پھوپھی اممہ ذرا بار تویکھو، فَإِنَّ ابْنَ رَسُولِ اللَّهِ قَدْ اَقْبَلَ، فرزند پیغمبر آ رہے ہیں، خیمے داخل ہو، ان پوچھا میرا بیمار تیریاں بیماریاں دا کے حال، بابا الحمدللہ پوچھ دے رہے ہیں، حالات بیان ہون دے رہے ہیں، آخر تڑپ کے فرمائیں دن پھوپھی اممہ سن دینی، پھوپھی اممہ میں عصا بھی چاہ دے، تلوار بھی چاہ دے، سید پوچھ دے نو میرا بیمار کے کرے سی تلوار نو، کے کرے سی عصا نو، جی فرمائیں دین بابا تیرا جو حامی کوئی نہیں رہا، تیرا جو ناصر و مددگار کوئی نہیں رہا، عصا نال سہارا لے ساں، تلوار نال تیرے دشمن دا دفاع کرے ساں، فرمائیں دین میرا بیمار تیرا تو جہاد ساکت ہے، اگر تو شہید ہو گیوں تے نہ پھوپیاں تے بہناں نو مدینہ کون لے ویسے، پھر جو آخری سلام کر کے ٹرین، کچھ دیر تو بعد زین ذوالجناح وچ جھومین، کسی وقت سجے جھک ویندین، کسی وقت کھبے جھک ویندین، ارادہ پہ کریں دے آئے لان دا، سجن لہاون والا کوئی نہ آیا، بہنہ تے دیاں پردیدار آئیاں انہاں باہر آنا کوئی نہ، جی تے کسی وقت باہر آئیاں بھی نہیں، گل اے درست ہے جو علی دیاں جی پردے جے فریضے نو ضائع کرے نا، اے بھی ہو سکتا ہے جب تک شریعت مجبور نہ کیتا، اس وقت تک باہر نہیں آئیاں، اتھے ہی بیٹھیاں رہیاں جتھے بیرا بہا گیا نا، جومین زین ذوالجناح دے جے میں تر شاخ ہوا دے جوم دیئے، کئی ویلے سجے جھک ویندین، کئی ویلے کھبے جھک ویندین، سجن لہامن والا اے کوئی نہ، ایک کمینے نے آ کے ایک پتھر مارے جڑا پیشانی ج لگا، خون جاری ہویا، کمیس دا دامن چھک کے خون پوجن دا ارادہ پہ کریں دے آئے، ایک تیر سینے دے وچا لگا، پیشانی پوجنی چھوڑ دیتی ہے، تیر چھک کے بگایا، دوئے ہاتھ خون دے سامنے رکھیں، ریش اقدس تے پھیر کے تے فرمائیں دین ہا قضا القا جدی، میں اسی حال اپنے نانے نو وانج مل سا، پھر لتھین کیویں لتھین، شیخ عباس قمی نفس المحموم اج لکھ دین جو سجے رخسارے دے بار جھان پہ، جس تو پتہ لگدا جو آپ نہیں لتھے کہیں دشمن لہایا، نیزے نال لہایا یا تلوار دی نوک دے نال، اے مقتلگاہ نائی، پھر اٹھیں ٹور پین مقتلگاہ دی طرف، ہر 2 قدم تو بعد جھان پوندین، کیوں کمزوری دی وجہ تو نہیں، دشمن نے بھاج کا ہر پاسوں گھیر لیا، کوئی پتھر مرندہ جھان پوندین، پھر اٹھ کر ٹر دین، کوئی تلوار مرندہ جھان پوندین،
پھر روانہ ہوندے ہیں کوئی نیزہ مرندہ جان پہ ہوندے ہیں او بناتے پیغمبر خیمے دے دروازے تے کھڑیاں ہو گئے اس پر واشت اور ظلم دی بھری ہوئی کیفیت نو ویدیاں رہ گیا الا لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب